جیہڑے ساری زندگی رب رب کردے رہے، مگر کوئی ایسا عمل کیتا ہے بھیڑا، نحوست پے گئی، جہنم ٹر گئے۔ اللہ دے نبی دی حدیث ہے، بنی اسرائیل دا اک عبادت گزار ہے، بہت بڑا متقی پرہیزگار ہے، نام ہے جس دا برصیصا راہب۔ کی نام ہے؟ اللہ دے نبی فرمایا، بنی اسرائیل دا راہب سی، رب رب کرن والا۔ راہب اونوں آکھیا جاندا ہے جیہڑے جناب گھر بار چھڈ دین، جنگل بیابان دے اندر جا پہنچن، اوتھے جناب ککھاں دی کلی بنا کے بہہ جانا، اوتھے رب رب کرنی تے ساری زندگی گزار دینی، دنیا توں علیحدہ ہو جانا، صرف مولا دی ذات بندگی دی خاطر سارا کجھ چھڈ دینا، جنگل دے اندر آ جانا۔ برصیصا راہب وی آیا ہے، اس نیت نال کہ سارا کجھ چھڈ چھڈا کے رب رب کراں گا، باقی زندگی دے جو وی ساہ ہے نے، ایتھے گزار چھڈاں گا۔ آ گیا وے جنگل دے اندر، ککھاں دی کلی بنائی۔ ہائے ہائے۔ رب رب کرنے چ مصروف ہویا۔ شیطان جیہڑا انسان دا دشمن ہے، سڑ گیا۔ مکر و فریب تے جال، او بے ایمان زمانے دا سڑ گیا وے۔ انسانی روپ بدل کے آ گیا وے۔ بزرگاں والا جناب حلیہ بنایا۔ برصیصا راہب دی کلی جیہڑی ہے سی ککھاں دے اندر، ایہہ وی جناب بدبخت آ کے کھڑا ہو گیا وے شیطان۔ ایہنے وی اللہ اللہ شروع کیتی۔ اک دیہاڑ سارا تے اک رات رب رب کردیاں گزاری، نہ کھاوے، نہ پیوے، نہ جناب ساہ سٹے، نہ حاجت جاوے۔ سارا رات دن جدوں گزر گیا، برصیصا راہب کر گیا تے کہن لگا، یار، بڑا وڈا عبادت گزار آ گیا میرے نال، کہ میں تے کھا پی وی لینا، حاجت وی چھوڑنا، میں ساہ وی کڈھ لینا واں۔ ایہہ تے آیا جناب، سارا دیہاڑ گزر گیا، رات گزر گئی، لیکن ساہ کڈھدا نہیں، ساہ کڈھدا نہیں، حاجت وی نہیں جاندا۔ یار، ایڈا عبادت دے اندر جناب اینوں جناب عبادت دی چس آ گئی، لذت آ گئی، جناب پتہ نہیں دولت کیویں حاصل کیتی پھردا وے۔ خیر، برصیصا پریشان ہویا، دوسرا دن وی آیا، لنگھ گیا، تیسرا دن وی آیا، گزر گیا وے۔ تن دن تے تن راتاں برابر مسلسل جناب رب کر رہیا وے، بندگی کر رہیا وے، ذکر فکر کر رہیا وے۔ معلوم ہویا، بزرگ فرماندے نے، ہر جبہ دستار والا، ہر شکل والے نوں ویکھ کے بزرگ نہ سمجھیں۔ کئی رہبر رہبراں دا، کئی رہزن رہبراں دا روپ بنا کے رستے تے لگا جاندے۔ ہن عبادت برصیصا پیا کردا ہے، رب دی عبادت سمجھ کے، تے شیطان رب رب پیا کردا ہے، اینوں گمراہ کرن دی نیت نال۔ توجہ ہے؟ ہن برصیصا کہن لگا، تن دن تن راتاں گزریاں تے کہن لگا، اوہنوں ہلا کے، صوفی جی، اینی شان، اینی فضیلت، میں وی بڑا پرہیزگار ہاں، بڑا رب رب کرن والا، پر مینوں اینی عبادت دی لذت کدے نہیں آئی جیویں دی تینوں آئی ہے کہ تن دن تن راتیں مسلسل تینوں نہ کھان دی پرواہ، نہ جناب حاجت دی، نہ سون دی، تے اینا سواد عبادت دے اندر۔ لیکن برصیصا نوں علم نہیں سی کہ شکل انسانی دے اندر شیطان ہے، نہیں سی جاندا۔ ہویا کی؟ شیطان کہن لگا، برصیصا، تسی اپنا کم کرو، مینوں نہ چھیڑو۔ مزید پختہ کیتا، انہاں نوں چاہت ہوئی، طلب ہوئی۔ برصیصا کہن لگا، نہیں دسو، بیان کرو، او عمل کی کیتا تسی، جیہدی بدولت تہانوں ایڈا شان مل گیا؟ میں وی او عمل کراں نیک، مینوں وی شان لبھے۔ تے شیطان دا کم سی شیطانی، شکل سی انسانی، کم سی شیطانی۔ کہن لگا، برصیصا، میں تینوں سچ دسنا۔ ہووے شیطان تے سچ دسے۔ توجہ ہے یار؟ کہن لگا، برصیصا، میں اک گناہ کیتا ہے۔ ہن اوہنوں چلا رہیا اپنے رستے۔ میں گناہ کیتا ہے۔ گل بڑی مٹھی، لیکن وچ پتہ نہیں کتنا کڑواہٹ وچ بھری اس گل دی، کتنی گمراہی ہے۔ کہن لگا، برصیصا، میں گناہ کیتا ہے۔ ہن تینوں پتہ ہے، گناہگاراں تے رب بڑا راضی ہوندا ہے۔ اوہ داء ہے شیطان دا۔ بڑا راضی ہوندا ہے گناہگاراں تے رب۔ میں پھر گناہ کرن دے بعد بڑا رویا، میں بڑی فریاد کیتی۔ پھر جناب میرا رونا رب نوں انج پسند آیا ہے، او میرے تے مہربان ہو گیا ہے، اس گناہ نوں میرے نوں معاف کر کے ایسی لذت و سرور عطا کر دتا ہے۔ میں جنا عرصہ کھلا رہواں، مینوں کھان پین دی کوئی حاجت نہیں، لذت ہی اینی محسوس ہوندی ہے۔ ہن او برصیصا کہن لگا کہ مینوں وی دسو، میں وی کوئی گناہ کراں۔ تے مینوں وی ایہہ مقام حاصل ہو جائے۔ او بھائی، مقام کدے گناہاں نال حاصل نہیں ہوندے۔ رب دی بندگی، طاعت، ذکر، فکر نال مقام حاصل ہوندے نیں۔ بابا فرید ورگیاں نوں پچھو ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ ہن اوہ شیطان کہن لگا، برصیصا، تسی کوئی گناہ کرو، فیر تسی رونا، معافی منگنا۔ برصیصا کہن لگا، کی کراں؟ مشورہ دے۔ ہن شیطان نے مشورہ اپنا ہی دینا۔ اوہ کہن لگا جی تسی کسی غیر عورت نال گناہ چا کرو۔ برصیصا کمب گیا، پورے وجود تے کپکپی، اوہدا رنگ زرد ہو گیا۔ کہن لگا، نہیں، حقوق العباد ہے، کسے دی عزت نوں ہتھ پانا مسلمان نے، میں انج نہیں کراں گا ایہہ عمل۔ شیطان کہن لگا، چلو نہ کرو، شراب پی لو۔ اللہ حرام کیتی، اللہ دا حق ماریا جانا، فیر توبہ کرو۔ ہن حالانکہ شراب کبیرہ گناہ، اللہ دے نبی فرمان، ام الخبائث ہے۔ ہن برصیصے نے پسند کیتا بھئی چلو ٹھیک ہے، شراب والا عمل میں کر لاں گا، فیر پچھے معافی توبہ کر کے تے میں جناب جی اللہ توں بخشا کے تے میں وی مقام پا جاواں گا۔ لیکن کی پتہ سی برصیصا نوں کہ میری ازلی بدبختی میرا مقدر بن گئی۔ اس عبادت خانہ چھڈیا، شراب دی تلاش وچ نکل پیا، لبھدا لبھاندا، لبھدا لبھاندا اک پنڈ دیہات دے اندر عورت شراب ویچدی سی، اوہدے کول جا پہنچیا۔ کہن لگا، مینوں شراب دا پیالہ دے۔ پیسے پھڑائے، شراب دا پیالہ لیا، پیتا، عقل ماؤف ہو گئی، مت ماری گئی، عقل تے پردہ آ گیا۔ جیہڑا کہندا سی میں غیر عورت نال گناہ نہ کراں گا، اسے عورت شراب ویچن والی نال گناہ کیتا۔ اللہ دے نبی دی حدیث ہے، جدوں گناہ کیتا، شیطان نے روپ بدلا، وقت دے بادشاہ کول پہنچ گیا۔ ایسا بدبخت ہے، ایہہ کرا وی لیندا ہے، پھدا وی لیندا ہے۔ ہاں جی، ایہہ مشورہ وی دے لیندا ہے، راہ تے چلا وی لیندا ہے، مڑ کو پھدا وی لیندا ہے۔ بادشاہ کول پہنچ گیا، کہن لگا، بادشاہ سلامت، توں سمجھنا ایں برصیصا راہب بڑا عبادت گزار، متقی، پرہیزگار ہے، اوہ تے شراب پی رہیا، گناہ کر رہیا، چلو فوج بھیجو میرے نال۔ فوج بھیجی بادشاہ نے، موقع تے پھڑیا گیا، لے کے آئے۔ توجہ ہے؟ بادشاہ دی بارگاہ دے اندر بادشاہ حکم دے دتا، ایہنوں سولی تے لاہ دیو۔ ایڈا بدبخت، اتے ہور اے، وچ ہور اے، گناہ کردا ہے، عورتاں نال بدکاری کردا ہے، شراب کردا ہے، ایہنوں سولی لا دیو۔ ہن رسا گل وچ، شیطان فیر آ گیا، ہن برصیصے کول آ گیا۔ کہن لگا، برصیصا سنا کی بنی؟ اوہ کہن لگا، بدبختا، بھیڑے یار ایویں مراندے نیں۔ اینا کو تھوڑا وقت تیرے نال یاری لائی اے تے آ پھاہ گل وچ، جان نہ۔ شیطان کہن لگا، میں نہیں جان دینا۔ توں میرا فن جاننا ایں، میں کیویں کرایا، میں بچا وی سکنا، لیکن اک گل میری من، مینوں سجدہ کر۔ ہوئے ہوئے، ویکھ زمان کیویں کافر کر کے مارے۔ مینوں سجدہ کر، یا سجدہ کرے گا، میں فن کھیڈاں گا، ایویں جناب بادشاہ کولوں میں تینوں چھڑا کے لے جاواں گا، کوئی پریشانی نہیں، سجدہ کر۔ ہن برصیصے اپنی جان نوں پیارا کیتا، یا سجدہ کیتا شیطان نوں، تے ہو گیا پکا کافر، شیطان نوں سجدہ کر کے۔ ادھروں ہن شیطان نے لعنت پائی، کہن لگا، میں جا رہیا ہاں، تیرا کوئی نہیں۔ ادھروں بادشاہ حکم دتا، رسی کھچی گئی، ٹنگیا گیا، مر گیا۔ بزرگ فرماندے نیں، اوہدے 70,000 طالب سن درویش، جیہڑے بغیر جہازوں خالی خود ہوا چ اڑدے سن، 70,000۔ تے خاتمہ اوندا ایمان تے نہ ہویا، کفر تے مریا ہے، بدبختی سوار سی، او میرا بھائی۔ ہاں جی، ہن ادھروں ویکھ لے، ساری زندگی کفر چ رہن والے، ادب نال موسیٰ کلیم دے، او جنت جا رہے۔ تے اے جناب ساری زندگی دا عبادت گزار، 70 سال دی عبادت کرن والا ہے، تے اک گل من کے شیطان دی، اے ساری زندگی برباد کر کے تے ہمیشہ واسطے جہنم جا رہیا ہے۔ تاں بزرگ فرماندے نیں، ہمیشہ بندے نوں اپنے خاتمے دا خوف رکھنا چاہیے۔ پتہ نہیں مولا سوہنا انج کر دے، انج کر دے، ہے جی تقدیر وڈی ہے۔ تو میرا بھائی، اعمال صالح کرو، اللہ دے کلام دی تلاوت، مسجد، نماز، دین پاک دی خدمت، اصلاح کرو، ہر مسلمان دی خیر دی سوچو، بھلائی دی سوچو، اوہنوں نفع تہاڈی ذات وچوں ملدا ہے، اوہنوں نفع عطا کر دیو۔ اے مسلماناں دی عزتاں نوں اپنی عزتاں سمجھو، اپنی اکھ وچ حیا پیدا کرو، تاکہ مولا سوہنا، بزرگ فرماندے نیں، اک تے خاتمہ اچھا اس بندے دا ہوندا ہے جیہڑا اللہ دے نبیاں، ولیاں نال دلوں محبت رکھے۔ اور دوسرا اپنے دین نال پیار رکھے۔ اور برا خاتمہ اس بندے دا ہوندا ہے جیہڑا اللہ دے نبیاں تے ولیاں دا دل وچ بغض رکھے۔ اور اللہ دے دین دے واسطے اوہ دل وچ کینہ رکھے، شک رکھے اپنے دین تے، پتہ نہیں یار مذہب اسلام سچا ہے کہ نہیں، ایہہ شک رکھے، انج دا بندہ کدے خاتمہ اچھا نہیں لے سکدا، اوندا خاتمہ برا ہی ہووے گا۔ میرا بھائی، دعا ہے پروردگار عالم جل جلالہ دے اندر کہ مولا سوہنا جدوں سانوں اس دنیا توں لے جائے، وقت اخیر ہووے، موت قریب ہووے، تے ساڈی زبان تے کلمہ شہادت اور کلمہ توحید جاری ہووے۔ اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے۔ آمین۔ وما علی۔